ہر چیز اپنے مقصد دے نال قیمتی ہوندی ہے۔ اگر اس چیز دا مقصد فوت ہو جائے تو او دی کوئی قیمت باقی نہیں رہندی۔ اے مائک جو میرے سامنے لگا ہے، یہ مقصد ہے کہ آسانی دے نال آواز دور تک پہنچائی جائے۔ اگر یہ اپنا مقصد پورا نہ کرے تو کوئی بھی انہوں اگے رکھن واسطے تیار نہیں۔ کتنی ہی قیمتی گھڑی لے کے تسی اپنی کلائی اور بازو تے سجاؤ، اس مقصد واسطے کہ میرا ہر کم وقت دے اتے ہوئے، بعض میرے بڑے اہم اور قیمتی کام نے، اگر انہوں نے تھوڑی جی تاخیر ہو گئی تو بڑا نقصان ہو سکتا ہے۔ مگر یہ گھڑی بار بار تمہیں ٹائم دا اگا پیچھا کرے تو وہ بندہ اپنی کلائی اور بازو نال انہوں سجان واسطے تیار نہیں، اتار کے کباڑ خانے چ سٹ دے گا۔ انسان دی زندگی دا مقصد ہے اللہ دی بندگی، او دی رضا نو حاصل کرنا۔ نیک اعمال دے ذریعے اللہ تعالی دے عذاب اور غصے تو بچنا اور او دی رحمت اور رضا نو حاصل کرنا۔ اگر یہ اپنا مقصد پورا کرے تو یہ دی عظمت اور قیمت آسمان دے فرشتیاں نالوں بھی زیادہ ہے۔ اگر یہ اپنے مقصد تو ہٹ جائے پھر اے دنیا دے اندر ڈوراں ڈنگراں اور کتے خنزیر نالوں بدتر تے ذلیل ہے تے اللہ انہوں جہنم دے اندر سٹ دے گا۔ اللہ سانو محفوظ فرمائے۔ ہر چیز دی قدر و قیمت او دے مقصد دے نال ہے۔ ساڈی زندگی دا مقصد کی ہے؟ اللہ تبارک و تعالی دے عذاب تو بچنا، او دے غصے تو بچنا نیک اعمال دے ذریعے، اور او دی رضا اور رحمت نو حاصل کرنا، یہ ساڈی زندگی دا مقصد ہے۔ یہ واسطے اللہ نے مہربانیاں کیتیاں نے کہ سانو عبادات دا شیڈول عطا فرمایا۔ او نیک اعمال اللہ نے سانو دس دیتے جنہ دے نال اللہ راضی ہوندا ہے اور اپنی رحمت عطا کردا ہے اور مغفرت عطا کردا ہے اور گناہاں نو معاف کردا ہے، نیکیاں چ اضافہ کردا ہے۔ اور پھر اس عبادت دے طریقے جو اللہ نو پسند نے وہ دسن واسطے اللہ نے اپنے نبیاں نو دنیا چ مبعوث کیتا تاکہ وہ نیک اعمال دی بجا آوری دے اندر انسان کوتاہی اور غلطی اور غفلت نہ کرے کہ اللہ ناراض ہو جائے۔ یہ بھی اللہ دی مہربانی۔ اور سانو خالق کائنات نے یہ سارا کچھ روزے روشن کی طرح واضح کر دیتا ہے۔ محرومی تے بد نصیبی اس انسان دی ہے جو یہ سارے قرآن و سنت دی روشنی تو رہنمائی حاصل نہیں کرتا تے پھر بھی اللہ دیا نافرمانیاں دی طرف ہی دوڑ دوڑ کے چلا جا رہا ہے۔ پیارے بھائیوں، میں مختصراً اج دے درس دے اندر یہ گزارش کرنی ہے انشاءاللہ کہ اعمال صالحہ دے نال اللہ دی رحمت اور رضا حاصل کرنی ہے تے اللہ دے غصے اور غضب تو ہر ممکن جویں ہوئے سر توڑ کوشش کر کے بچنا ہے۔ اگر اسی اس مقصد دے اندر کامیاب ہو گئے تو ساڈی عظمت فرشتیاں نالوں بھی زیادہ ہوئے گی۔ میں چند ایک تدبیراں اور اہتمام تواڈے سامنے ذکر کرنا چاہنا جنہاں نال اسی اللہ دے نیک بندیاں وچ شامل ہو سکنے ہاں تے او دے غصے اور عذاب تو بچ سکنے ہاں۔ ساڈیاں محنتاں نو اللہ ثمر آور کر دے گا
साड़ियां नेकियां नूं अल्लाह शरफ कबूलियत बख्शे गा, अपने मुत्तकीन और नेक और साले और कामयाब बंदियां च साडा नाम लिख देगा, और दुनिया च कीतियां साड़ियां मेहनतां उन्हां दा कोई मुल और कदरो कीमत अल्लाह दी बारगाह च लग जाएगी। हर बंदा ही चाहता है ना कि मेरी मेहनत रायगा ना जाए। असी पूरा महीना अलहमदुलिल्लाह मेहनत की है, सुस्तियां गफलता अपनी जगह ते बजा ने, लेकिन मोमिन जड़े आदमी सी इन्हां ने बड़े मुसरत और वुसअत कलबी दे नाल रमजान मुबारक दे अंदर जड़ा उन्हें मेहनत कीतियां, इन्हां दी कबूलियत और बाज़याबी और समर आवर होने वास्ते सानू अपने अंदर कुछ चीज़ां पैदा करनियां चाहिए ने, ताकि अल्लाह सानू अपने नेक और मुत्तकी बंदियां च शामिल फरमा ले। रोजे का मकसद यही सी ना कि तुहानू तकवा मिल जाए, परहेजगारी आ जाए, तुहाडे अंदर एहतियात आ जाए, यही सी ना रोजे का मकसद। अगर ये मकसद मिल गया तो फिर तो कामयाबी है। अगर रोजा रख के और इतनी मुशक्कत भरी इबादत करने के बावजूद भी सानू तकवे की नेमत हासिल नहीं हुई, तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान कि कितने ही रोजेदार ऐसे ने जिन्होंने स्वाए भुख प्यास दे कुछ नहीं मिलेगा, और कितने ही रातां नूं क्याम करने वाले ऐसे ने जिन्होंने स्वाए जगराते दे कुछ नहीं मिलेगा। अल्लाह सानू इन्हां महरूम लोगों चो ना फरमाए। अल्लाह ताला सानू उन्हां लोगों च फरमाए जिन्होंने अल्लाह की रजा ते रहमत हासिल होनी है। अल्लाह अकबर। अगर असी ये मकसद हासिल करना चाहते हैं तो पहला काम वो है कि अपने अंदर इखलास पैदा करो। अल्लाह नेकी और तकवे की नेमत अता करेगा तो गुनाहां तो अल्लाह महफूज रखेगा। इखलास पैदा करो। इखलास का माना की है कि तुहाडा हर काम अल्लाह की रजा वास्ते हो जाए। शोहरत, नमूदो नमाइश, दिखावा, रियाकारी, मुंह मलहदा, बरादरी की कहेगी, लोग की कहेंगे, नक नहीं रहिंदा, ये सारिया चीज़ां नेकी और तकवे नूं जाया करने वालियां ने। इन्हां तो बच के हर काम अल्लाह की रजा वास्ते करना, इनू इखलास कहते हैं। ये हर नेकी वास्ते जरूरी है और हर बंदे दे नेक होने वास्ते जरूरी है, और गुनाहां तो बचन वास्ते यह लाजमी है। उन्ना चिर कोई बंदा अपना नाम सालिहीन, मुत्तकीन और मुफलिहून और मोमिनीन च दर्ज नहीं करवा सकता जिन्ना चिर उहदे अंदर इखलास पैदा ना हो जाए। इब्ने कसीर दे अंदर है कि उबादा बिन सामत नबी करीम अलैहिस्सलाम दे सहाबी ने, उन्हां कोलों किसी ने मसला पूछया कि मैं नमाज ते अल्लाह का हुक्म समझ के पढ़ना, लेकिन अन उहमदा मेरे दिल में यह ख्वाहिश पैदा होती है कि लोग मेरी तारीफ करन। बंदा बड़ा नमाजी है, बड़ा पारस है, तहज्जुद गुजार है, लोगों के मुँह चो मैनू ये गल सुन के खुशी होती कि लोग मेरी तारीफ करन। उबादा बिन सामत रजी अल्लाह तआला ने फरमाया, अल्लाह तेरी नमाज ते इबादत बर्बाद कर देगा, इस वास्ते को अपनी इबादत के अंदर किसी और की शराकत नूं पसंद नहीं करना। इखलास अपने अंदर पैदा करो अगर नेक लोगों से शामिल होना चाहते हो। अल्लाह अकबर कबीरा, क्योंकि अल्लाह तबारक व तआला दिलों नूं देखदा है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस पाक है, आमिना दिलाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, इन्नल्लाह ला यंजुरु इला सुवरिकुम वला इला अमवालिकुम वलाकिन यंजुरु इला कुलूबिकुम व अमालिकुम। अल्लाह तुहाड़ियां सोहणियां शक्लां नहीं वेखदा, वरना अबू लाहब कदी जहन्नम च ना जांदा। ओदी सोहनी शक्ल की वजह तो ओदा नाम अबू लाहब सी,
کہ رنگ اتنا سرخ تے لاٹا ماردا سی کہ شولے ٹپکدے سی جویں انار نچوڑیا ہوندا ہے. تاں ہی تے انہوں ابو لہب کہندے نے اللہ تہاڈیاں سونیاں شکلاں نہیں ویکھدا، اللہ تہاڈیاں دولتاں دے انبار نہیں ویکھدا. کسے ہمشیرہ دے بیٹے دی شادی ہوئے تو اپنے بھرا نو دعوت دے شادی دی تے ویر کہے ساڈی وہ ناراضگی اسی نہیں جانا، البتہ لاکھ روپیہ لے جا تے میری بھن نو جا کے دے دے کہ شادی وچ تے میں نہیں آنا پر اے لاکھ روپیہ میں تینوں دے رہا. تے بھن کنی غیرت مند ہے، کہندی جے بھرا نے آپ نہیں آنا تے میں وہ پیسیاں نو اگ نہیں لانی، یہ لاکھ روپیہ نو واپس کر دو، مینوں دا لاکھ روپیہ نہیں چاہیے. تے آپ تو مسیتے نماز پڑھن نہیں آندا تے کروڑ روپیہ بھی مسیت واسطے دے دے گا تے اللہ اتنی بھی غیرت نہیں رکھدا. وہ نہیں کہے گا جے تو آپ نہیں آنا تو میں تیرے پیسے نو کی کرنا ہے. اللہ انہاں لوگاں دیاں دولتاں نہیں ویکھدا. خالق کائنات دے پیارے نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک تے دلاں نو دیکھدا ہے، اے دے چ رضا میری کنی ہے، اے دے وچ اخلاص کنا ہے، اے دا میرے نال تعلق کتنا گہرا ہے، دل دے جذبات میرے نال اے دے کتنے اخلاص تے مبنی نے. فرمایا وَلَٰكِن يَنظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ، اللہ تے دلانو تے عملانو ویکھدا دے. اللہ اکبر کبیرہ. اے اخلاص ہی سی نا صحابہ دا جنہیں ساری امت وچوں انہاں نو بلند مقام دیتا. بعد وچ آن والے لوگ انہاں جیسے ایمان اخلاص والے نہیں سی، اگرچہ انہاں نالوں حج بعد والے نے زیادہ کیتے نے، عمرے زیادہ کیتے نے، نمازاں زیادہ پڑھیاں ہون گیاں، تراویحاں زیادہ پڑھیاں ہون گیاں، رکعتاں زیادہ پڑھیاں ہون گیاں، پر صحابہ دے ایمان تے اخلاص نو نہیں پہنچ سکدے، اس واسطے انہاں دی عظمت نو بھی نہیں پہنچ سکدے. اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. او مخلص ہی اینے سی کہ انہاں واسطے دنیا چی اللہ نے مغفرت تے اجر عظیم دے وعدے فرمائے. اللہ اکبر کبیرہ. او دل صاف وچ سینے دے چاہیدا اے، بارو ہووے پیا وال وال کالا، اے رنگ تے رب دے بنائے ہوئے نے، کوئی ہے گورا تے کوئی ہے لال کالا. گورا رنگ جے رب نو پسند ہوندا پیدا کردا نہ کدے بلال کالا. کالے رنگ دا ہونا نہیں ہے بولفت جے کر ہووے نہ نام اعمال کالا. اے دیکھدا جے رب اخلاص کنا ہے. نیکی چاہندے ہو، نیکی چاہندے ہو تے تقوی چاہندے ہو تے اخلاص پیدا کر لو. اللہ اکبر کبیرہ. سارے نبی یہی دعوت دیندے آئے نے. سورۃ الشعراء 19ویں پارے دیے تے کئیاں نبیاں نے ایک ہی گل اسی سورت دے اندر اللہ نے انہاں دی بیان فرمائی. سیدنا نوح علیہ السلام نے بھی یہی لفظ بولے، جناب لوط علیہ السلام نے بھی یہی لفظ بولے، جناب شعیب پیغمبر نے بھی یہی قوم نو کیا، تے جناب ہود علیہ السلام بھی یہی فرماندے نے. اللہ اکبر کہندے نے، فرماندے کی نے یا اے میری قوم میں تواڈے کولوں کوئی مطالبہ نہیں کردا، اما اس انی رسول اللہ الیکم انی لکم رسول امین. اے لفظ بولے انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون وما اسالکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین. اے
جو بھی اسی تہاڈے نال کام کر رہے خدمت اسلام دی کر رہے ہیں تے اجر اسی اللہ کولوں لینا، اے ساڈا سارا دعوت دینا اللہ واسطے جے، تسی منو تے چاہے نہ منو، نبیاں نے یہی تے تعلیم دیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ آؤ میرے پیارے بھائیو، اخلاص پیدا کر لو گے اللہ تانوں اپنے نیک بندیاں دے اندر شامل فرما لے گا، اور تقوی دی نعمت تے مقصد اللہ عطا فرما دے گا۔ امام ذہبی رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے سیر اعلام النبلا، اودے چ امام محمد بن منقدر بڑے وڈے محدث ہوئے نے، انہاں دا واقعہ نقل فرماندے نے او مسجد نبوی دے اندر نے تے مسجد نبوی دے اندر روضہ من ریاض الجنہ جگاوے، ایتھے نماز تہجد ادا فرما رہے نے، 2 رکعتاں پڑھ کے سلام پھیریا تے انہاں دی نظر پہ جاندی ہے کہ ایک بندہ مسجد نبوی دے ستون نہ لگا دے تے رب العالمین دے نال مناجات جاری نے، اللہ دے سامنے التجاواں پیا کردا ہے، رب دے سامنے دعاواں کردا ہے، تضرع تے تذلل دی کیفیت آ رہی ہے، گریہ داری جڑی اے کردا پیا ہے تے خالق کائنات دے نال جڑا اللہ اکبر استغاثہ کردا ہے، فریاداں کردا ہے، دعاواں کردا ہے تے مناجات کردا ہے، کہندا ہے میرے مالکا کافی عرصہ ہو گیا مدینے چ بارش نہیں ہوئی، تیرے بندے تیری رحمت دی برکھا نو ترس دے پے نے تے میں بھی انہاں تیرے بندیاں وچ ایک بندہ واں، یا اللہ اپنی رحمت دا بامی نازل فرما دے، اپنی رحمت دی بارش نازل فرما دے، اے میرے اللہ میں تیرے کولوں سوال کرنا کہ مدینے چ اپنی رحمت دا می اتار دے، انج دعاواں کردا تے روئی جاندا ہے تے رب نال تعلق قائم کیتا ہویا جے تے کیفیت گریہ زاری دی ہے تے انج دعاواں کردا کہن لگا یا اللہ تینوں قسم ہے، اے میرے اللہ تینوں قسم ہے اج لازمی می پانا۔ حدیث پاک میں آتا رسول کریم علیہ السلام نے فرمایا کئی بندیاں دا رب نال تعلق اتنا مضبوط ہوندا ہے لو اقسم علی اللہ لا برا، اللہ نو قسم پا کے کوئی گل کر دین تے اللہ انہاں دیاں قسماں نو بھی عرشاں تے سچیاں فرما دیندا ہے۔ کئی بندیاں دا رابطہ نیک ہی ایسے نے، رب نال ہی رابطہ ایسا دے، اے بندہ کہندا ہے امام ذہبی لکھ دے نے، اے بندہ کہندا دے اے اللہ قسم ہے تینوں اج لازمی می پانا ہے۔ امام محمد بن منقدر رحمت اللہ علیہ فرماندے نے اذ اقبلت صحابۃ، جدوں نے رب نو قسم دتی اسی ویلے اسمان دے اوتے بدل دے ٹکڑے آ جاندے نے تے چھم چھمی برسنا شروع ہو جاندا ہے، سارے مدینے دے اندر بارش پئی ہوندی ہے، اذان فجر دی ہو گئی، پھر فجر دی نماز نے ادا کیتی تے پھر مسجد وچوں اپنے گھر نو جان لگا تے میں بھی اے دے پیچھے پیچھے چل پیا، خرامہ اے دے پیچھے پیچھے جا رہا وا، جڑے مکان دے اندر داخل ہوندا ہے میں بھی اس مکان دی نشانی اپنے ذہن وچ رکھ لئی تے دوبارہ مسجد نبوی چ آ گیا، ایتھے آ کے ذکر اذکار چ مشغول ہو گیا، سورج نکلیا میں اشراق دی نماز پڑھی، فارغ ہو کے اسی دروازے نو جا کے دستک دیتی، اوہی بندہ دروازہ کھول کے باہر آیا، انہیں آ کے مینوں اندر جا کے مہمان خانے چ بٹھا دیتا تے آپ اپنے کام کاج دے اندر مصروف ہو جاندا ہے تے میں انہوں آکھیا اللہ دے بندے کیف اصبحت و اصلحک اللہ عملک، اج تیری صبح کیویں ہوئی ہے اللہ تیرے عملاں نو مزید بہتر فرما دے۔ انہیں میری گل سنی تے کوئی جواب نہیں دیتا تے میں پھر انہوں آکھیا اللہ دے بندیا میں سحری دے ویلے تیری مناجات نو سنیا ہے، تیریاں دعاواں نو سنیا ہے، تو رب نو قسم دتی ہے تے بدل آ کے برسنا شروع ہو گئے نے، تیرا رب نال بڑا گہرا تے گوڑا تعلق ہے، اللہ پاک دے ہاں تیرا بڑا قبول درجہ دے، ہاں تو مستجاب الدعوات ہے، تا میں تیری زیارت واسطے آیا وا تے تو انج کر سارے دنیا دے دھندے تے کام چھڈ دے تے صرف اللہ دا ذکر کریا کر تے آمنہ دے لال محمد دی امت واسطے دعاواں کریا کر، رب دا ذکر کریا کر تے نبی دی امت واسطے دعاواں کریا کر، اے باقی سارے کم چھڈ دے، تیرے سارے گھر دا خرچہ میں برداشت کراں گا۔ اللہ تیریاں دعاواں نو قبول کر دے، تو رب دا ذکر کریا کر،
تے نبی کریم دی امت واسطے دعاواں کریا کر، تیرے گھر دا خرچہ میں برداشت کرنا وا۔ تے او کہن لگا اللہ تیرے مال وچ برکت فرمائے، تیرے تعاون تے عطیات دی مینوں کوئی لوڑ نہیں، پر میری ایک درخواست ہے، میری ایک منت ہے، میری ایک سماجت ہے، میری ایک گزارش ہے، جیڑا تو واقعہ میرا تے میرے رب دے درمیان ایتا سحری دے وقت ویکھیا ہے، اپنے علاوہ کسی دوسرے نو بیان نہ کرنا، اپنے علاوہ کسی دوسرے اگے دا تذکرہ نہ کرنا۔ اس واسطے وہ نیکیاں چھپاندا ہے کہ لوگ میریاں تعریفاں نہ شروع کر دین یا میری طرف دوڑے ہون نہ آن کے رب دی موڑ دا نہیں، اے بڑا مرجا کھلائے کہ اے تے لسانی سرکار ہے، اے تے پہنچی ہستی ہے، اور اسی تے کرامتاں بیان کرن واسطے کرائے تے بندے رکھے نے جڑے جا کے اشتہار لا لا کے لوکاں نو ساڈی طرف گاہک بنا بنا کے بھیجدے نے، پر جڑے رب دے مخلص بندے ہوندے نے وہ اپنی نیکی دی شہرت او بندیاں دے اندر پسند نہیں کردے تاکہ لوگ ساڈیاں تعریفاں نہ کرن، وہ تے اللہ دی عبادت کردے نے تے لوگ چھپ کے کردے نے، ریاکاری تو بچدے نے نا۔ بہت نیک اور پاک بندے خدا کے، نہ شہرت کے خواہاں نہ طالب ریا کے۔ اے بندہ کہنے لگا رب دا واسطہ دے کسے سامنے دا ذکر نہ کرنا۔ امام محمد بن منقدر رحمت اللہ علیہ فرماندے نے میں اودے ملاقات کر کے آ گیا، چند دنوں بعد میرے دل وچ پھر شوق پیدا ہویا کہ اس اللہ دے بندے دی زیارت کراں، مسجد چ نظر نہیں آیا، میں جا کے دروازہ کھٹکھٹایا تے کوئی جواب نہیں آیا، تے مینوں محلے دے لوگاں نے دسیا اے بندہ تے اسی دن تو مکان چھڈ کے چلا گیا دے۔ اللہ اکبر کبیرہ، او تاکہ جتھے میری نیکی دا لوکاں نوں پتہ لگ گیا ہے میں اوتھے جا کے رب دی عبادت کراں جتھے مینوں میرے رب دے علاوہ کوئی نہ جاندا ہووے۔ پیارے بھائیو اخلاص پیدا کر لو، ریاکاری تو بچو گے، شہرت تو بچو گے، دکھاوے تو بچو گے، تے اللہ تہاڈا نام اپنے متقی تے نیک بندیاں دے اندر شامل فرما لوے گا۔ ریاکاری نال کدی نیکی نہیں بچدی، اے نیکیاں نو برباد کر دیندی ہے۔ شرک پوری زندگی دیاں نیکیاں برباد کر دیندا ہے تے ریاکاری اس عمل نو برباد کر دیندی ہے جڑا عمل انہیں دکھاوے واسطے کیتا ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لباس الشہرہ، شہرت والا کوئی لباس پہندا ہے نا کہ لوگ میری تعریف کرن بڑا مالدار ہے، فرمایا وہ لباس بھی انہوں جہنم دے اندر لے کے جائے گا۔ اللہ اکبر کبیرہ، سچی دل دی یاری رب نال لا لو جے نیکی چاہندے ہو، اللہ دی دوستی، اللہ اکبر کبیرہ، اللہ دی ولایت، او یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، او دے در اتے کدی تو آیا ہی نہیں، پیار سچی سرکار نال پایا ہی نہیں، معاف کر دیتے انہیں ڈاکو، معاف کر دیتے انہیں ڈاکو تے چور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، سب نالو آلہ سونے مدنی دی ذات، سب نالو آلہ سونے مدنی دی بات، او دے جیا نہیں کوئی ہور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ رب نال سچی یاری اخلاص والی، اللہ اکبر، اے اخلاص نو توحید بھی کہا جاتا ہے کہ جے دے اندر اس تعلق دے اندر دوسرا کوئی شریک ہی نہ ہوئے۔ پیارے بھائیو پہلی چیز ہے اخلاص۔ اگر نیکی تقوی حاصل کرنا چاہتے ہو، نیک بننا چاہتے ہو، رب دے دربار دے اندر شرف قبولیت چاہتے ہو، اگر قبولیت دا اللہ کو انعام لینا چاہتے ہو، میرے پیارے بھائیو دوسرا کام سانو کرنا پڑے گا کہ شبہات میں احتیاط۔ جڑا بندہ احتیاط نہیں کرتا نہ تقوی حاصل کر سکتا ہے نہ نیکی حاصل کر سکتا ہے، نہ کدی نیک بن سکتا ہے۔ غیر محتاط بندہ نیک نہیں ہوندا۔ تسی موٹر وے تے سفر کرتے ہو نا تے جگہ جگہ دے اوتے ہدایات تے احتیاطاں لکھیاں ہوندیاں نے، 120 تو زیادہ سپیڈ نہ ہوئے تے اگے بریکر آ رہا تے اپنی سپیڈ ہلکی کرو،
سپیڈ آہستہ کرو، اگے رش ہے، اگے آبادی ہے، سپیڈ آہستہ کرو، اگے خطرناک موڑ ہے۔ انہاں سائن بورڈاں نو، احتیاطاں نو اور انہاں ہدایات نو ملحوظ رکھ کے جڑا گڈی چلاندا ہے وہ آپ بھی منزل تے پہنچ جاندا ہے، سواری بھی محفوظ رہندی ہے تے آپ بھی محفوظ رہندا ہے۔ جدوں ہوندا نا سحری دا درس، ادوں لوگ رجے ہوندے نے تے رجیاں نو سنانا بھی بڑا اوکھا ہے، تے جدوں ہوندا نا افطاری دا درس، ادوں لوگ بھوکے ہوندے نے تے بھوکیاں نو سنانا بھی۔ تے اے ٹائم ہوندا نا جڑا یا قاری صاحب دے لتھیڑے ہوندے نے تے انہاں تھکیاں نو بھی نہیں سنایا جا سکدا، تے یا کھا کھا کے آفرے ہوندے نے انہاں نو بھی نہیں سنایا جا سکدا۔ بس اللہ قبول فرمائے۔ میں گزارش کر رہا کہ ویکھو احتیاطاں جڑیاں نہ ملحوظ رکھو گے تو ہلاکت دے اندر چلے جاؤ گے۔ ایک ڈاکٹر دے کول تسی جاندے ہو علاج واسطے، وہ دوائی دیندا ہے تے نال تانوں ہدایت دیندا ہے، اے پانی نال کھانی ہے، اے خالی پیٹ کھانی ہے، اے 2 گھنٹے بعد کھانی ہے، اے 3 خوراکاں لینیاں نے، اے ساریاں احتیاطاں نال کہندا تیری طبیعت بلغمی ہے، وڈا گوشت نہیں کھانا، ٹھنڈا پانی نہیں پینا، آلو گوبھی نہیں کھانے، اے نہیں کھانا، وہ نہیں کھانا، پوریاں احتیاطاں دسدا ہے نا۔ تے جیڑا بندہ اپنے علاج تے مرض دے اندر سنجیدہ ہوندا ہے وہ انہاں احتیاطاں دے مطابق دوائی کھاندا ہے تے اللہ انہوں صحت اور شفا عطا فرما دیندے نے۔ احتیاط اگر دنیا دے معاملے چ اتنی لازمی ہے تے دین دے معاملے چ بھی تو کچھ احتیاطاں ہے نا۔ اللہ تے رسول نے سانو احتیاطاں دسیاں نے، وہ احتیاطاں دے اندر رہ کے شبے والیاں چیزاں تو بچ کے احتیاطاں دی زندگی گزارنا، اے دا نام ہی تقوی، اے دا نام ہی نیکی ہے۔ عربی لغت دے اندر تقوی دا معنی پرہیز اور احتیاط ہے۔ اللہ نے بھی سانو احتیاط دیتی، لا تقربوا الزنا۔ انہاں راواں تے انہاں ماحول چ انہاں مجلساں چ او موقعاں تے بھی نہیں جانا جڑے زنا دی طرف لے کے جاندے ہون۔ لا تقربوا مال الیتیم، یتیم دے مال دے قریب نہیں جانا۔ اس طرح دیاں احتیاطاں ہے نے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح بخاری دے اندر موجود ہے، ان الحلال بین والحرام بین وبینہما مشتبہات۔ اور لوگوں حلال بھی کھل گیا جے تے حرام دا بھی سارے نو پتہ لگ گیا ہے۔ انہاں دونوں دے درمیان کوئی شبے والیاں چیزاں نے جدے بارے عام عوام نو پتہ نہیں لگدا حلال ہے کہ حرام ہے۔ آمنہ دلال فرماندے نے انہاں شبے والیاں چیزاں تو بھی بچ جاؤ، ادا نام ہی تقویٰ کہ انہاں شبے والیاں چیزاں تو بچ جاؤ۔ میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے جڑا بندہ شبے والیاں چیزاں تو بچ جائے گا عزت بھی محفوظ کرے گا تے ایمان بھی بچا لوے گا، تے جڑا بندہ شبے والیاں چیزاں دے اندر جائے گا این ممکن ہے حرام دے اندر بھی چلا جائے۔ اللہ اکبر۔ آپ نے حدیث پاک وچ ایک مثال دے کے بیان فرمایا سرکاری چراگاہ دے ارد گرد بکریاں چران والا ہو سکتا ہے کہ دی بکری سرکاری خزان چراگاہ چ بھی منہ مارے تے سرکاری مجرم بن جائے، اینو سزا دیتی جائے۔ اللہ اکبر۔ میرے پیارے بھائیو، انہاں احتیاطاں نو جڑا اختیار کرے گا او دیاں نیکیاں اللہ دی بارگاہ چ قبول ہون گیاں، اونوں اللہ تقوی دی نعمت عطا فرمائے گا، اونوں اللہ مومن تے متقی بندیاں دے اندر شامل فرما لوے گا۔ تے جے سویر دا روزہ رکھیا ہے، اکھاں دی احتیاط کوئی نہیں، کنا دی احتیاط کوئی نہیں، ہتھاں دی احتیاط کوئی نہیں، پیراں دی احتیاط کوئی نہیں، زبان محتاط کوئی نہیں، کسے چیز دی پرہیز نہیں کردا، سویر تو منہ بنیا جے، کھاندا نہیں پیندا نہیں، میرا روزہ ہے، باقی کیرم بورڈ کھیل رہا جے، لڈو کھیل رہا، ٹائم ٹپا رہا جے، فلماں دیکھ رہا تے نیٹ دے اوتے جڑا سارا دن مشغول رہندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے ایسے بندے دے روزے تے بھوکے پیاسے رہن دی میرے نبی فرماندے نے رب نو کوئی ضرورت نہیں۔ آؤ میرے پیارے بھائیو، جے اللہ نے بامشقت محنت روزے دی توفیق دیتی ہے تے اے دے آداب تے دیاں ہدایات تے دے سین بورڈ جڑے میرے مصطفیٰ نے دسے نے انہاں نو ملحوظ رکھنا ہوئے گا۔ اللہ اکبر۔ جنہ چر تیرا سارا وجود تیری عبادت وچ شریک نہیں ہوندا، تیرے نال مشغول نہیں ہوندا، اُنہ چر عبادت رب نو قبول نہیں ہوندی۔
اکھی روزہ کنی روزہ تے روزہ مکھ زبانوں، ہتھی روزہ پیری روزہ روزہ دلوں و جانوں۔ بابے بلے شاہ نو جان دیو کہ نہیں؟ کیوں بھائی وہ بول چھڈو، او دا فلودہ تے تانوں سارے نو پتہ ہونا قصور دا۔ بابا بلہ شاہ بڑی پیاری گل کیتی، کہندا حرام بھی کیتی جاندے ہو تے نماز بھی نیتی جاندے ہو، شراب بھی پیتی جاندے ہو تے خون بھی کیتی جاندے ہو، دسو بلے شاہ نو سارے اے کیتی جاندے ہو؟ چنگے مسلمان بھی سارا کچھ چلتا ہے، شیطان بھی راضی ہے تے رحمان دی عبادت بھی کر رہے ہو۔ آؤ پیارے بھائیو، اے دوسری گزارش میں کیتی ہو، نیکی چاہتے ہو، تقوی چاہتے ہو، اللہ دی بارگاہ دی شرف قبولیت چاہتے ہو تے فرمایا شبے والی چیزاں تو احتیاط کرو۔ اسی ذرا اپنا جائزہ لئیے، رمضان تے گزر گیا ہے، ساڈے چ احتیاط تے پرہیز روزے دی عبادت نال کتنی پیدا ہو گئی۔ 99 علماء کرام نے جنہاں نے یہ گل کہی کہ لاٹری حرام ہے، قسمت ازمائی دے سارے دھندے حرام نے، اور کہانت حرام ہے، جادو جڑا حرام ہے، جڑا بینک دا سود حرام ہے، بیمہ پالیسی حرام ہے، حکا بیڑا سگرٹ، یہ تسی دسنا، میں نہیں دسنا۔ کیوں بھائی؟ اپنے مولوی صاحب نو پوچھ لیا جائے، وہ تے اللہ دے فضل نال تواڈے نال کوئی لگی لپٹی کرتے ہی نہیں نا، میں انہاں نو بچپن تو جاننا الحمدللہ، حق سنا دیندے نے، کسی نو چنگا لگے یا نہیں پوچھ لیا جائے۔ اے ساریاں چیزاں حرام نے۔ او پیارے بھائیو، ایک مولوی نے آکھیا میرے ورگے ماتڑ نے، نہیں چھڈو جی پرے، بیمہ تعاون ہی ہوندا نا جی، بندے دی زندگی دا کیڑا پتہ ہے، چلو پچھوں بیوی بچیاں نو کوئی پیسے لب جاندے نے، چلو انہاں دا گزارا ہو جاندا ہے۔ یہ ترس کر کے فتوا دینا ہے کہ کوئی گل نہیں۔ اچھا ہن جڑا بیمے دا کام کردا ہے نا، انہوں 99 مولویاں تے تسلی تشفی ہوئے گی کہ ایک مولوی تے؟ کیوں بھائی؟ چلو تسی دسو، اے سگرٹ والا مسئلہ تواڈے خلاف ہے نا، 99 مولوی کہن، انہاں تے یقین آئے گا کہ جڑا ایک کہے نہیں کوئی نہیں روٹی ہضم ہو جاندی ہے؟ کتے اعتماد کرو گے؟ جتھے مفاد ہوئے نا بندے نو دل بڑی چھتی گل لگدی، تے جڑا متقی نیک بندہ ہوندا ہے نا، وہ شبے والیاں چیزاں تو بھی بچدا ہے۔ جڑے مسئلے علماء دا اختلاف ہو جائے، او دے وچ او پہلو لیا کرو جڑا احوط ہوئے، جچ احتیاط ہوئے۔ اللہ اکبر کبیرہ، اے جے متقی بندے اور نیک بندے دی علامت۔ سارا جہان بھی مفاد دا جاندا تے جائے، جتھے شک پہ دے میرے مصطفیٰ نے فرمایا دع ما یریبک، جے شک پہ دے انہوں چھڈ دے، اے نیکی ہے، تقوی جے میرے مصطفیٰ دی حدیث ہے کہ شک والی چیز نو چھڈ دے، اے دا نا جے نیکی۔ پہلی چیز ہے اخلاص، دوسری چیز ہے شبے والیاں چیزاں چ احتیاط۔ اے رمضان موک رہا، میں تاں گلاں تانوں دس رہا بھی اے سانوں ہن کرنا چاہیے۔ تیسری بات، اللہ اکبر کبیرہ، اگر نیکی چاہتے ہو، تقوی دا اصول چاہتے ہو، اور اپنی نیکیاں دی قبولیت چاہتے ہو، اور گناہاں تو بچنا چاہتے ہو، تے تیسرا کام کی کرنا ہے؟ تیسرا کام ہے احتساب۔ احتساب کی ہے شمار کرنا، کی گناہ کنے نے تے نیکیاں کنیاں نے۔ میری عمر اگر 45 سال ہے تے ایک سال دے وچ 365 دن نے، ایک گناہ بھی اگر میں روزانہ کیتا ہوئے، ایک گناہ اگر روزانہ میں کیتا ہوئے تے 45 سالاں چ کنے گناہ بنن گے؟ انسان ذرا تھوڑا جا کیلکولیشن کر کے لے آئے، اپنی زندگی دا جائزہ لے، اینو کہندے نے احتساب۔ جدو بندہ احتساب کردا نا، نیکیاں بھی گندا تے گناہ بھی گندا، اللہ دی قسم ایٹومیٹک ہی گناہ گھٹدے جان گے تے نیکیاں چ اضافہ ہوندا جائے گا۔ اللہ تینوں اپنے نیک تے متقی بندیاں چ شامل فرما لے گا۔ اللہ اکبر۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماندے سن، حاسبوا انفسکم قبل ان تحاسبوا،
اس دن تو پہلے کہ تہاڈی ہر ایک ذرہ ذرہ تے پائی پائی دا حساب ہوے، اس تو پہلے پہلے اپنا دنیا دے اندر ہی احتساب کر لیا کرو، اپنا محاسبہ کریا کرو، اپنی نیکیاں گنیا کرو، اپنے گناہاں نو یاد کر کے رویا کرو۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ فرماندے نے ویکھو کی کر رہے ہو تے کی اگے بھیج رہے جے، کی ایتھے رکھیا جے، کی اگے دے رہے ہو، نیکیاں کنیاں نے تے گناہ کنے نے۔ میرے نبی دے صحابہ تے اپنی زندگی دا احتساب کردے ہوندے سن۔ آمنہ دے لال علیہ السلام تشریف فرما نے، ایک بندہ میرے پیارے نبی علیہ السلام دی خدمت عالیہ چا جاندا ہے، کہندا ہے میرے سونیا، میرے خادم نے، میرے غلام نے، میرے ماتحت نے، اور میری ملکیت نے، میں جویں چاہواں انہاں نہ کراں، ویچ دیواں تے میری مرضی ہے، رکھ لواں تے میری مرضی ہے۔ او میں انہاں نوں کوئی کام کہنا او جھوٹ بول دیندے نے، فریب کر دیندے نے تے مینوں غصہ آ جاندا، میں مارنا وی ہاں تے انہاں نوں سخت برا بھلا وی کہہ دینا وا، پر پھر میرے دل دے اوتے خیال طاری ہو جاندا جے قیامت دا دن آنا ہے، اوتھے تے رائی رائی تے پائی پائی سامنے آ جائے گی۔ اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اتھے تے رائی نیکی ہوئے گی تے سامنے آ جائے گی، رائی اگر برائی ہوئے گی تے سامنے آ جائے گی۔ اللہ فرماندے نے وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها۔ اتھے تے صغیرہ بھی لکھے ہون گے تے کبیرہ بھی لکھے ہون گے۔ سونے میرے دل وچ خیال آ جاندا ہے کہ قیامت نو میرا میرے خادمہ غلاماں نال کیسا معاملہ ہوئے گا، ساڈا کیویں دا حساب ہوئے گا۔ آمنہ دے لال اسلام فرماندے نے اے اللہ میزان عدل قائم کر دین گے، ایک پلڑے دے اندر تیری مار کٹائی ہوئے گی، دوسرے پلڑے دے اندر انہاں دا جھوٹ تے فریب ہوئے گا۔ اگر تیری مار انہاں دے جھوٹ نالوں زیادہ وزنی ہو گئی تے تینوں پکڑ کے جہنم وچ سٹ دتا جائے گا، تے جے انہاں دا جھوٹ زیادہ وزنی ہویا تے انہاں نوں جہنم وچ سٹ دتا جائے گا۔ انہیں جہنم دا نام سنیا تے روح تے کپ کپی تاری ہو جاندی ہے، وجود لرزہ تاری ہو جاندا جے، اٹھ کے روندا روندا جان لگا تے آمنہ دلال فرماندے نے او اللہ دے بندے کیا تو قرآن نہیں پڑھیا؟ اے مسئلہ تے اللہ نے قرآن چ بھی ذکر فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ آتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔ اے جدو آیت کریمہ سنی اللہ ذرے ذرے دا حساب لے گا تے روندا روندا کہن لگا میرے سونیا پھر تے بچن دا راستہ نظر نہیں آندا۔ اس تو علاوہ کہ نہ سارے خادمہ غلاماں نوں میں رب دے نام تے آزاد کرنا۔ پیارے بھائیو جدو احتساب کرو گے، جدو محاسبہ کرو گے، جدو پرخ کرو گے، جدو پڑتال کرو گے، جدو گریبان چ جانکو گے، جدو اپنا جائزہ لاؤ گے، روزانہ دی رپورٹ تیار کرو گے، ہفتہ وار رپورٹ تیار کرو گے، سالانہ رپورٹ تیار کرو گے تے پھر جدو احتساب ہوئے گا تے پھر ایک روزے دے نال ہی سارے گناہ اللہ معاف فرما دین گے۔ آؤ میرے پیارے بھائیو اگر چاہتے ہو رب ساڈی نیکی قبول فرما لے، سانو تقوی دی نعمت عطا کر دے تے چوتھی تے آخری گل سن لو، کبائر تو اجتناب کریا کرو، کبیرہ گناہاں تو اجتناب کریا کرو۔ پہلی گل اخلاص ہے، دوسری گل جڑی احتیاط ہے، تیسری گل
गल एहतिसाब है ते चौथी गल इजतनाब है। कबीरा गुनाहां तो बचिया करो। सगीरा तो बचना ते बड़ा आला किस्म दा तकवा जे, पर सगीरा तो बचना महाल ते मुश्किल बड़ा जे। कोई है जड़ा अल्लाह दा सगीरा तो भी बचे, वरना सगीरा तो नहीं कोई बच सकता। अल्लाह की मेहरबानी है ना, अपनिया नाफरमानियां दो हिस्सों च वंड के कह दिता है कबीरा ने ते सगीरा ने। सगीरा इन्ने ने कि बंदा सारी जिंदगी नहीं गिन सकता। अल्लाह फरमाते ने कोई नेकी कर लेगा मैं माफ कर देंगा, वुजू कर लोगे माफ कर देंगा, सलाम कह दोगे माफ कर देंगा, रोड़ा रस्ते चो हटा दोगे माफ कर देंगे। सगीरा गुनाह इंज ही माफ हो जाते हैं जेड़े गिने नहीं जा सकते। ये रब की मेहरबानी। ਇਹਦੇ तो बच जाए तो बड़ा आला तकवा नेकी है। जे नहीं बच सकते तो कबीरा तो इजतनाब है, फर्ज है। कबीरा तो ते हर हाल बचना होएगा। अल्लाह इरशाद फरमा रहे ने, अल्लाह फरमाते ने इन तजतनिबू कबाइर मा तुनहौना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यातिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। अल्लाह फरमाते ने मेरे बंदे हो, अगर तुसी कबीरा तो बच जाओगे मैं तुहानू इनाम दे तौर ते तुहाडे गुनाहां नू माफ करके ते इज्जत वाली जगह जन्नत दे अंदर दाखिल फरमा देंगा। मेरे प्यारे भाईओ, नेकी चाहते हो, तकवा हासिल करना चाहते हो ते कबीरा गुनाहां तो इज्तनाब करना फर्ज ते वाजिब है। हर हाल दे अंदर बचना है, हर तरीके नाल बचना है, हर मुमकिन कोशिश करनी है बचना है, सर तोड़ कोशिश करके बचना है। जो भी कुर्बान करना पवे करके ते अल्लाह दियां नाफरमानियां तो बचना है, कबीरा गुनाहां तो इज्तनाब करना जे। एक पासे सप होवे, एक पासे अल्लाह दी नाफरमानी होवे, सप वाले पासे चले जाना पर रब दी नाफरमानी दे रस्ते ते ना जाना। एक पासे अग दा भांबड़ बलदा होवे, इधर जड़ा रब दी नाफरमानी होए अग चो गुजर ना पवे ते गुजर जाना, पर रब दी नाफरमानी वाले पासे ना जाना। एक पासे जान दा खतरा होवे, एक पासे रहमान दी नाफरमानी होवे, जान जांदी है ते जाए पर रब दी नाफरमानी ना करे। जे किताब ज़ुहद इमाम अहमद बिन हंबल दी ओदे अंदर हदीस पा के नबी करीम अलैहिस्सलाम ने बयान फरमाया कि पहलियां उम्मतां दे अंदर दो बंदे सफर करते सन। रस्ते दे अंदर एक रस्ते दे उत्ते एक आस्ताना सी, एक मड़ी मजार सी, उत्थे लोग बगैर चढ़ावा चढ़ान दे किसी नूं गुजरन नहीं सी देंदे। ये दोनों बंदे तौहीद वाले अल्लाह दे मोमिन बंदे ने, रस्ता गुजरन दा होर कोई नहीं। ये दोवें उत्थे जांदे ने ते ओ मुजावर कहंदे ने उन्ना चिर गुजरन नहीं देना जिन्ना चिर इत्थे कुछ ना कुछ नजराना चढ़ावा ना चढ़ाओगे। इन्हां आखिया सी ये कदी काम नहीं कीता, ये अल्लाह दी नाफरमानी है, इहदे नाल ते नेकियां बर्बाद हो जांदियां ने। उन्हां आखिया फिर साडा असूल है असीं किसे नूं गुजरन नहीं देंदे। अल्लाह अकबर कबीरा। ए जनाब कहन लगे असीं वापस चले जाने हैं। उन्हां आखिया असीं कदी किसे नूं वापस भी नहीं जाण दिता। जदों इन्नी मजबूरी दी इकराह दी ते जबर दी हालत आ गई ते उन्हां दोनों विचों एक नूं शैतान ने वसवसा पाया। ये बनिया रवादार, बुरदबार, हौसला बर्दाश्त। और नहीं जी नहीं, इन्नी सख्ती नहीं होनी चाहिए। हुंदे ने ना साडे अंदर भी पढ़े लिखे दानश्वर, बेहमीयत, जिन्होंने दीन की गैरत नसीब नहीं होती। ओ जी कोई नहीं जी, इन्ना नहीं हवा बनाना चाहिए जी, एडी केड़ी कोई गल है जी, तुसी तो मजबूरी नूं। वो कहंदा यार रस्ता ही होर कोई नहीं, चलो मजबूरी जो होई आपां किहड़ा दिलों कर रहे हैं। उन्हें एक मक्खी मारी ते उत्थे चढ़ा दी। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया ओ गया जहन्नम दे अंदर। दूजे ने आखिया जिहड़ी लैतो लाल है ना तेरियां, ए तू अपने कोल ही रख, मैं नहीं रब दी नाफरमानी करनी। उन्हें आख्या जान जाती है, कहना बेशक जाए। उन्होंने उन्होंने शहीद कर दिता। ते नबी करीम अलैहिस्सलाम फरमाते ने उन्हें अल्लाह की नाफरमानी नहीं की, जान दे दी, ईमान बचा लिया ते ओ गया जन्नत दे अंदर, ओ गया जन्नत दे अंदर। नाता नाल हुजूर दे जोड़ अपना ते जेड़ा किसे भी कीमत विच टुटदा नहीं।
دل دی کیاری وچ لا توحید دا بوٹا تے جنوں قبر وچ بھی کوئی پٹ دا نہیں جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے اس جگہ تے ڈاکو بھی لٹ دا نہیں کلی دا راوے نہ پاوے کاکھ یارو پر ساتھوں در کریم دا چھٹ دا نہیں میں گزارش کر رہا جویں بھی ہو کبیرہ گناہاں تو بچنا ہے اجتناب کرنا نیکی نہیں ملتی جنہ چر کبیرہ تو نہ بچو گے تقوی نہیں ملتا اللہ دے مخلص مومن متقی اور نیک بندیاں چ کدی نام نہیں لکھوا سکتے جب تک کبیرہ گناہ دی نفرت تواڈے دل وچ نہ آئے گی جو مرضی کرنا پے گناہ نہیں کرنا اللہ اکبر حکیم محمد اشرف سندھو رحمت اللہ علیہ کے ہوئے نے بڑے بڑے عالم تھی انہاں کتاب لکھی البشرا بسعادت الدارین او لوگاں نو خوشخبری جنہاں نو دونوں جہاناں دی اللہ نے سعادت اور خوشخبری عطا فرمائی انہاں لوگاں دا تذکرہ کردا جدوں پاکستان نہیں سی نہ بڑھیا تے بر صغیر دے اندر ایک دہلی چ مدرسہ سی سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ اس مدرسے دا اہتمام خرچہ انج چلدا سی کہ محلے دے لوگاں نے نہ کچھ طالب علماں دا اپنے ذمے کھانا لیا ہوندا سی سویر شام وہ جاندے وہ گھراں چوں دروازہ کھٹکا کے کھانا لے کے آ جاندے تے قرآن حدیث پڑھتے اسی طرح یہ مدرسہ چلتا سی اللہ اکبر کبیرہ سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ دے مدرسے دا ایک طالب علم عشاء دی نماز پڑھ کے جڑے کارو دا کھانا لگا سی او دروازہ جا کے کھٹکھٹاندا ہے ادن سارے گھر والے کسے جگہ تے گئے نے تے انہاں دی ایک خوبصورت لڑکی صرف گھر دے اندر تنہا موجود ہے ایدے اتے شیطان نے غلبہ پایا تے انہیں جا کے جدو طالب علم نے دروازہ کھٹکھٹایا تے کہن لگی دروازہ کھول کے اللہ دے بندے اندر آ کے کھانا لے جا اے بھولا پالا سیدھا قرآن حدیث پڑھن والا اے او دے اندر داخل ہو جاندا ہے تے انہیں کنڈی بند کر دیتی ہے تے دعوت گناہ دین لگ پیندی ہے اللہ اکبر کبیرہ اے قرآن تے حدیث دا پڑھن والا جڑا سیدنا یوسف علیہ السلام دا واقعہ دے ذہن وچ گردش کردا ہے جدو بی بی زلیخا نے آکھیا سی تے پیارے یوسف نے کی فرمایا قال معاذ اللہ انہ ربی احسن مثواي انہ لا یفلح الظالمون سیدنا یوسف علیہ السلام نے اللہ دی پناہ منگی صرف مردہ جی نہیں عورتاں چ بھی بڑیاں پارسا تے نیک ہوندیاں نے سیدنا مریم صدیقہ دا واقعہ قرآن وچ علیحدہ سن تے جبریل انسانی شکل دے اندر آیا اللہ فرماندے نے وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا ایک مرد نو علیحدگی دے اندر ویکھیا تے سجدہ مریم صدیقہ کہندیاں نے او اللہ دے بندے میرے تو دور ہو جا اگر تو رب دا نیک تے متقی بندے تے تینوں ایتھے نہیں آنا چاہیے چلا جا او تے اللہ دا فرشتہ سی اے مرداں وچ وی ہوندے نے تے عورتاں وچ وی پارسا ہوندیاں نے اللہ جے تے کرم فرمائے بہر صورت جو بچنے والے نے او بچدے نے جو انہاں نوں اللہ تدبیراں وی دے دیندا ہے اللہ انہاں نوں راستے بھی دے دیندا
دیندا ہے، بند دروازے بھی انہاں واسطے کھول دیندا ہے جڑے لوگ بچنا چاہتے ہیں۔ اے طالب علم نو عورت کہن لگی دعوت گناہ دے رہی ہے، اے دے وجود تے لرزہ طاری ہو گیا، اے تے مسکین فقیر طالب علم ہے بیچارہ، اے تے خوف دی وجہ تو لرزن لگ پیندا ہے۔ تے بی بی کہندی ہے جے میری گل نہ منے گا میں شور پا دیاں گی، رات دا ٹائم ہے، مار بھی پے گی، بدنام بھی ہوئے گا تے کھانا بھی تیرا اس گھروں بند ہو جائے گا۔ اللہ اکبر سوچی پیندا، اکھاں چوں آنسو نکل آئے۔ اللہ نے دل دے اندر ایک راستہ تے تدبیر پیدا کر دیتی ہے۔ کہن لگا ہے بی بی میں قضائے حاجت مینوں بڑا سا جڑا شدت نال آئی ہے، پخانے دی بڑی حاجت ہے، مینوں اینی مہلت دے دے کہ میں پخانہ کر لواں۔ انہیں آکھیا مکان دی چھت تے چلا جا، پرانے دور دے اندر ہوندا سی چھوٹیاں چھوٹیاں دیواراں کر کے پخانہ خانے بنائے ہوندے سن، اے چوڑے عیسائی چک کے گند چھتاں تو باہر لے کے جاندے سن۔ اللہ اکبر کبیرہ، انہیں آکھیا مکان دی چھت تے چلا جا، اپنی قضائے حاجت پوری کر کے چھتی آ جانا۔ اے اتے گیا تے جنہ پخانہ خانے دے اندر گند پیا سی او سارے دا سارا لے کے اپنے وجود تے مل لیندا ہے، تعفن تے بدبو پھیل دیے۔ تسی تے میں سننا سنانا گوارا نہیں کر دے، دل دے اندر کراہت آ جاندی ہے۔ انہیں ویکھو کڈے جگرے دا کم کیتا ہے، کنے حوصلے دا کم کیتا ہے، او گند لے کے اپنے کپڑیاں تے مل کے جدوں تھلے اتریا تے بی بی کہندی ہے بڑا گندا تے پلیت ہے، اے بدبو پھیل گئی ہے، جلدی کر ساڈے گھروں نکل جا۔ انہیں دروازہ کھولیا، بغیر روٹی دتیاں کٹ دیتا۔ اے بھکھا پیاسا مسکین طالب علم اپنے مدرسے دے اندر آ جاندا ہے تے ویکھیا سارے طالب علم سو گئے نے، سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں نے، اللہ اکبر کمرہ بند ہے۔ اے غسل خانے دے اندر جاندا ہے تے اپنے ٹھنڈے پانی نال غسل کردا ہے تے نال اپنے وجود تو گند دھوندا ہے، کپڑے صاف کردا ہے تے مسجد دے کونے تے جا کے بیٹھ جاندا ہے۔ ساری رات ہی ٹھٹھردیاں گزار دیتی ہے۔ تہجد دا ویلا ہویا، شاہ جی تشریف لے آئے، انج لگا جویں کوئی مسجد بیٹھا ہے۔ آپ آواز دے کے فرماندے نے کون ہے؟ کہندا استاد جی میں وا طالب علم فلاں کلاس چ پڑھنا وا۔ شاہ جی فرماندے نے کی مسئلہ؟ قریب گئے تے ویکھا کمبدا پیا جے، ٹھٹھردا پیا جے، سردی دے نال وجود پیا لرزدا ہے تے شاہ جی نو رو رو کے سارا واقعہ سنا دیندا ہے۔ شاہ جی سن سن کے روئی جاندے نے تے اسمان ول منہ کر کے فرماندے نے اے میرے اللہ تیرا میں شکریہ کنا لفظاں نال ادا کراں، اے ہو جے نیک طالب علم میرے مدرسے تے دتے نے جنہاں دی خدمت تو میرے ذمہ لگائی ہے۔ اللہ اکبر کبیرہ، اے بندہ کوئی 3-4 دن بیمار رہا تے اے دی روح پرواز کر گئی، فوت ہو گیا۔ اے دا جنازہ جدو دہلی دے مدرسے تے اٹھایا گیا تے جنے حاضرین سن جنازے دے اندر انہاں سارے نے محسوس کیتا ایک ایسی مہک اٹھی ہے، ایسی خوشبو آئی ہے جڑی اج تک کائنات دے اندر کسے نے محسوس نہیں کیتی۔ لوکی نالے جنازے نال جا رہے نے تے نالے گلاں کردے جا رہے نے، اے تے میت عجیب ہے، اے دے تو خوشبو بھی عجیب آ رہی ہے، مہک بھی عجیب آ رہی ہے، آپ وچ حیرانگی نال تعجب نال گلاں کردے جا رہے نے۔ شاہ جی نے چار پائی نو کندھا دتا جے، او جنازہ اٹھایا اپنے کندھیاں تے، پاوا پکڑیا جے چار پائی دا تے شاہ جی روندے جا رہے نے، زارو قطار روندے جا رہے نے تے قبرستان دی طرف لے کے جا رہے نے۔ شاہ جی رو رہے نے تے نالے جنازے نو کندھا دے کے جا رہے نے۔ اگے نماز جنازہ ادا کیتی، جدوں قبر وچ اتارن لگے تے شاہ جی فرمان لگے او ساتھیو پیچھے ہو جاؤ، اے طالب علم نو میں اپنے ہتھاں نال قبر چ الوداع کراں گا۔ تے جدوں قبر چ اتار دیتا، لٹا دیتا تے شاہ جی روندے روندے فرمان لگے او لوگو اج عجیب ہی خوشبو سارے محسوس کر رہے ہو؟ انہاں کیا کر رہے ہیں تے ادا پس منظر شاہ جی نے بیان کرنا شروع کر دیتا۔ اے سارا واقعہ جدو بیان کیتا تے جن حاضر انسان جنازے دے اندر سارے دی اکھاں بہ رہی نے، رو رہے نے، رشک کر رہے نے۔ شاہ جی فرماندے نے اس بندے نے اپنے رب دی نافرمانی تو اپنے آپ نو بچان واسطے اے دنیا دے گند تے پخانے نال لبیڑیا، اللہ نے دنیا تے صلہ دے دیتا ہے کہ دی میت نو جنت دیا خوشبوواں نال بسا دیتا ہے۔ اللہ نے
دنیا چ سلا دے دیتا ہے کہ جنت دیاں خوشبوئاں دے نال ایدی میت نو دنیا وچ ہی بسا دیتا ہے۔ میرے ویرو گناہ تو بچنا جے، ہر حال بچنا جے، ہر طرح بچنا جے، جویں ممکن ہوئے اویں بچنا، سر توڑ کوشش کرنی ہے۔ ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ ایک اور تانوں طریقہ گناہ تو بچن دا دس کے تے گل ختم کرا۔ احمد بن عبداللہ العجلی رحمت اللہ علیہ بڑے محدث نے، انہوں نے کتاب لکھی ہے تاریخ الثقات، او دے اندر ایک ثقہ تابعی عبید بن عمیر رحمت اللہ علیہ دا واقعہ لکھ دے نے۔ اے مدینے دا مفتی ہے، بڑا وڈا عالم ہے، تابعی ہے، اللہ اکبر، سارے مدینے جڑے شورے نے تے نیک آدمی ہے، متقی تے پرہیزگار بندہ دے۔ مدینے دے اندر ایک بی بی اپنے خاوند نو اے کہن لگی کہ اے جڑا میرا چہرہ اللہ نے ایڈا خوبصورت بنایا ہے تے اللہ نے مینوں تیرے نکاح وچ دے دتا ہے، اے چہرہ ویکھ کے تے بڑے بڑے نیک پارسا گمراہ ہو جاندے نے، اللہ نے مینوں اتنا حسن دتا ہے تے تسی خوش ہو جاؤ، اللہ نے مینوں تیری بیوی بنایا ہے۔ او کہن لگا اپنے حسن تے ظاہری ٹیپ ٹاپ تے نہ ترایا نہ کر، جنہاں نو اللہ نے کی تے تقوی دیندا ہے او تے دنیا دے اس نو جمال نو نہیں ویکھدے۔ بی بی کہن لگی کون ہے ایسا نیک جڑا میرے ول ویکھ کے گمراہ نہ ہوئے؟ انہیں آکھیا مدینے دا عالم عبید بن عمیر جڑا تیرے جیسیاں نو کسے خاطر وچ نہیں لے کے آندا۔ انہیں آکھیا اچھا تسی میرے خاوند ہو، میرے سر دے تاج ہو، جے اجازت دیو تے میں دا امتحان لے لواں کڈا نیک ہے کڈا پارسا جے۔ انہیں آکھیا تینوں اجازت ہے، مینوں اپنے تیرے نالوں زیادہ اپنے عالم دین تے اعتماد زیادہ دے۔ اللہ اکبر، بی بی جاندی ہے، او بیت اللہ دے اندر سی، حرم دے اندر نے، تے بی بی جا کے انہوں پوچھ دی ہے عبید بن عمیر نو، میں تہاڈے کولوں علیحدگی دے اندر ایک مسئلہ پوچھنا ہے۔ او کہن لگے دس بی بی کی مسئلہ دے؟ جدوں علیحدگی چ بیٹھے اے بی بی نے اپنے چہرے تو نقاب اتار دیتا تے عبید بن عمیر نے جو پہلے نظر پئی تے اپنی نظراں تھلے کر لئیاں تے فرمان لگے بی بی اے کی کم کیتا ہی؟ کہن لگی میں تہاڈے بارے فتنے دے اندر ہاں، میں تہاڈے نال شادی دا ارادہ رکھنی ہاں، میں تہانوں اپنا چہرہ دکھا دیتا ہے، میرے بارے تسی غور کر سکدے ہو تے مینوں دس دیو۔ تے عبید بن عمیر فرماندے نے او جنہاں گناہاں تو بچنا ہوئے 100 طریقے اللہ انہاں نوں سجا دیندا جے۔ عبید بن عمیر فرماندے نے اے بی بی جے میرے ایک سوال دا سچا سچا دلوں جواب دے دے تے میں تیرے بارے غور کر سکنا وا۔ بی بی نے سمجھا شاید مولوی صاحب دامنے تزویر چاہ گئے نے، اللہ اکبر کبیرہ۔ تے شاہ عبید بن عمیر کہندے نے بی بی اے دس اگر تو ایسے موقع تے جتھے تو تے میں موجود ہاں ایتھے ہنے ملک الموت آ جائے، تیری موت دا پیغام بھی آ جائے تے میری موت دا ٹائم بھی آ جائے، وقت نزا قریب آ جائے، دس پھر بھی تو مینوں آفر کرے گی؟ تے کہندی ہے لا اللہم لا، ہائے اللہ میں تے اس موقع تے گل نہیں کر سکتی۔ عبید بن عمیر فرماندے نے پھر ذرا تصور کر قبراں چ اٹھن لوکاں دے اٹھن دا ویلا جے، ہر بندے نو افراتفری پئی ہوئی ہے، کیا تو اس ویلے بھی یہ گل کرے گی؟ کہنے لگی اللہم لا، ہائے اللہ میں انج دی گل نہیں کر سکتی۔ فرمان لگے پھر تصور کر لے نام اعمال ملدے پے نے تے مینوں نہیں پتا میرا نام اعمال سجے ہاتھ وچ آئے گا کہ کھبے ہاتھ وچ آئے گا، کیا اس موقع تے بھی تینوں یہ خیال آئے گا؟ کہنے لگی اللہم لا۔ فرمان لگے پھر ویکھ لے اے پل صراط دے اتے جناب اے جہنم دے اتے پل صراط رکھیا جا رہا جے تے جہنم دی اگ تھلے بلدی ہے، اے دے آنکڑے 4 چفیرے نے تے گناہگاراں نو پکڑ کے زبردستی اپنے وچ سٹ لیندے نے۔ اے منظر جدوں سامنے ہووے تے پھر بھی تو گل کرے گی؟ کہن لگی اللہم لا۔ فرمایا پھر ترازو
لگا ہوئے گا جتھے رائی رائی تے پائی پائی سامنے آئے گی اے تصور تو کر لے تے پھر بھی یہ گل کرے گی بی بی روئی جا رہی ہے بی بی روئی جا رہی ہے امتحان لینا ہی سی یہ اکھاں بہ رہی نے تے کہندی ہے اللہم لا عبید بن عمیر دی گل سن کے روندی روندی اٹھ کے اپنے خاوند کو جا کے کہن لگی تہاڈا گمان ٹھیک ہے عبید بن عمیر جیسے جنت چر عالم اس امت دے اندر موجود رہن گے نیکاں دی رہنمائی ہوندی رہے گی تے اس تو بعد بی بی نے اپنی حالت بدل لئی اپنے آپ کو اللہ دی عبادت وچ اللہ دے سپرد کر دیتا ہے ایدا خامد لوکاں نو سریام کہندا پھردا ہے عبید بن عمیر نے تے میری بیوی خراب کر دیتی ہے او تے میری خدمت تو بھی تے جاندی رہی ہے ہر ویلے جدوں ویکھو اللہ دی عبادت کر دی ہے اے واقعہ سنان دا مقصد اے جدوں گناہ دا خیال آوے جہنم دی بلدی چخا دا تصور کر لیا کرو جدوں گناہ دا خیال آوے کدی ماچس لے کے اپنی اس چیز دی انگلی نو اگ لگا لیا کرو تے پھر سوچیا کرو جہنم دی اگے دے نالوں 99 گناہ 69 گناہ زیادہ تیز تے سخت جدوں گناہ دا خیال آوے تے قبر دی اینی کہ چوکھٹے نو یاد کر لیا کرو جدوں گناہ دا خیال آوے تے اللہ دی بارگاہ چ حاضر ہونا میدان محشر دا منظر یاد کر لیا کرو اللہ گناہ دیاں لذتاں دور فرما دے گا میرے پیارے نبی نے فرمایا او لوگو موت اکثر یاد کریا کرو اے دے نال دنیا دیاں لذتاں دا خاتمہ ہو جاندا دے ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما چار کام انشاءاللہ کرنے نے اخلاص شبہ والیاں چیزاں تے احتیاط اور اپنی نیکی تے بدی دا احتساب اور کبیرہ گناہاں تو ہر حال اجتناب انشاءاللہ اے جدو تسی چار کام اپنے اندر پیدا کر لو گے تو اللہ ضرور سانو اپنے نیک بندیاں چ داخلہ عطا فرما دے گا اور اللہ دے بدلے ساڈے گناہاں نو معاف کر کے جنت دے اندر داخل فرمائے گا اللہ تواڈے سارے دا بیٹھنا سننا سنانا قبول و منظور فرمائے تسی شفقت کیتی ہے میرے جیسے ناکاراں نو تسی بیٹھ کے سنیا اللہ اج دی مجلس نو ذریعہ نجات بنا دے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک